اے اہل حدیثاں تو سن سجنا یہ گلاں سننیاں مدنی پیر دیاں اے سمسام تو آکے سن سجنا یہ گلاں سننیاں مدنی پیر دیاں ایویں دور دور رہی جان گے تے ایویں لوکاں دیاں سن کے کئی جان دے اے من دے کوئی نہیں اللہ اکبر لہذا قریبا قریبا تینوں سونے دی شان سنائیے اے اہل حدیثاں تو سن سجنا یہ گلاں سننیاں مدنی پیر دیاں جدے نام دیاں قسماں رب کھاوے جدیاں انگلاں چن نو چیر دیاں ماشاءاللہ اہلاً سہلاً مرحبا خوش آمدید بارک اللہ ماشاءاللہ تشریف لے آنے شیخ توجہ کرو توجہ کرو جدیاں انگلاں چن نو چیر دیاں بچہ آسا تعجب کس گل دا پتھراں وچوں پانی نت چلدا پنجاں انگلاں چوں نکلیاں پنج نہراں اے انگلاں نی میرے پیر دیاں اے انگلاں نی میرے پیر دیاں اللہ اکبر میرے نبی دے مبارک ہتھاں دیاں برکتاں بیان کر رہا ہاں صحیح بخاری دی حدیث تانوں سناواں نبی پاک علیہ السلام دے صحابہ اللہ اکبر میں قربان جاواں آقا فرماندے نے میرے یارو مقام ایجاب دا رہن والا ایک بے ایمان ابو رافع یہودی بندہ ہے ابو رافع نامی میری مخالفت کردا ہے مینوں اذیت پہنچاندا ہے میری گستاخیاں کردا ہے اللہ اکبر کون ہے میرا یار جڑا میرے اس دشمن نو مار چھڑے نبی پاک علیہ السلام دے سارے صحابہ تیار حضرت عبداللہ بن عتیق رضی اللہ تعالی فرماندے نے سونےو اے مشن میرے ذمہ لا دیو صحابہ نو فکر ہوندا سی اللہ دے نبی دا مشن اسی پورا کریے اللہ دے نبی دے آرڈر تے جانا قربان کریے معذرت دے نال سانو اج جشن دا تے بڑا پتہ ہے لڈیاں پان دا چنڈیاں لان دا بڑا پتہ ہے مگر سانو حضور دے مشن دا پتہ ہی کوئی نہیں اللہ دا قرآن بیان کردا ہے یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ او لوگو اسی اپنے پیغمبر نو گلایا کس واسطے جناب اینا پلیاں رائیاں نو سیدھے رائے پان واسطے گلایا پڑھ پڑھ کے آیاتاں سنان واسطے آئے تزکیہ کرن واسطے آئے کتاب و حکمت سمجھان سکھان واسطے آئے کدی اینا گلاں ول بھی آیا کر کدی قوم نو خطاب اندر قرآن بھی سنایا کر کدی نبی پاک دے آن دا مقصد بھی سمجھایا کر کدی مشن مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم بھی بیان کریا کر میں قربان جاواں نبی پاک علیہ السلام نے مشن دیتا صحابہ نو صحابہ جاؤنا تے میرے دشمن نو مارو حضرت عبداللہ بن عتیق رضی اللہ تعالی چند ساتھیاں نو نال لیا چلے گئے اس دشمن نو مارن واسطے گل شارٹ کٹ کریے رات دی طریقی اندر باقی صحابہ بات بیٹھے سائیڈ تے نبی پاک دا یار اندر چلا گیا اس کافر دا کلا تما کیتا مار چھڑیا میرے پیغمبر دے دشمن نو تے جدوں واپس سہارے نے اللہ اکبر سیڑھیاں اتر دے پہنے اچانک یاد نہ رہا انہوں نے سمجھیا جناب سیڑھیاں ختم ہو گئیاں مگر گر گئے سیڑھیاں ختم نہیں سی ہوئیاں او زمین جناب گرے سیڑھیاں تے حضرت عبداللہ بن عتیق رضی اللہ تندی پنڈلی والی ہڈی ٹوٹ گئی جاننا ہے اللہ دیا بندیا ہڈی بندے دی ٹوٹ جائے تے کنی تکلیف ہوندی ہے اللہ نہ کرے کسی نے انج دا حادثہ پیش آئے مگر اکثر معاملات انج دے بن جاندے نے کتنی تکلیف دا مرحلہ ہوندا ہے قربان جاواں صحابہ تو ہڈی ٹوٹ گئی جناب لات والی انہوں نے اپنی لات نو بن لیا باہر نکل آئے اللہ اکبر صحابہ نو دسیا یارو تنو مبارک ہوئے میں اللہ دے نبی دے دشمن نو مار آیا ماں تے صحابہ خوش ہو کے چل عبداللہ چلیے اپا نبی پاک مبارک دئیے اللہ دے نبی نو جا کے دسیے پر میں نہیں اجے نہیں جانا اجے انتظار کرنا ہے عبداللہ ہون کا دا انتظار ہے پر میں کتے باچی نہ گیا ہے نبی پاک دا دشمن تے جڑا اللہ دے نبی مشن ساڑے دی میں لایا ہے او دورا ہی نہ رہ جائے
جائیے ہائے ہائے یار سوچن والی گل ہے صحابہ دے دل اندر اے گل تے نہیں آ رہی اللہ اکبر کے یار او بندے ساڈے تے حملہ بھی کر سکدے نے انہوں پتہ لگ گیا جان جان دا بھی خدشہ ہے مگر قربان جاواں صحابہ دی جناب وفاداری تے محبت تے جانی ساری تو انہاں نوں اپنیاں جاناں دی پرواہ نہیں اللہ دے حکم نو بجا لے کے اللہ دے نبی دے حکم نو بجا لے کے آنا ہے میرے پیغمبر دی اطاعت تو فرما برداری بیٹھے ہوئے ٹوٹی لات دے نال اللہ اکبر عبداللہ اگر بندہ نہ مریا ہویا فرمایا ٹوٹی لات نال واپس جاواں گا تے نبی پاک دے دشمن نو مار کے آواں گا ایویں نہیں جانا مدینے اندر اللہ اکبر فجر ہوئی اعلان ہو گیا جناب رات ابو رافع یہودی نو کسی نے مار چھڑیا ہے صحابہ خوشی خوشی مدینہ طیبہ آئے تے میرے پیغمبر نو آ کے دسیا اللہ دے نبی جی سنیا محبوبہ مبارک ہوے تانوں اسی تہاڈا دشمن مار آئے ہاں اسی تہاڈے دشمن دا کلا تما کیتا ہے جہنم حاصل کر آئے ہاں تے میرے نبی خوش ہو گئے صحابہ نو جڑا مشن دتا پورا ہو گیا تے نبی پاک علیہ السلام دا یار کہندا اللہ دے نبی جی ایک پریشانی بن گئی ہے ایک دکھ دا معاملہ بن گیا ہے کی بنیا عبداللہ اللہ دے نبی میری لات دی ہڈی ٹوٹ گئی پنڈلی والی تے بڑی تکلیف بھی ہوندی ہے پھر مینوں کہن دیو پیر ہووے انج دا ہووے مرشد ہووے انج دا ہووے میرے نبی اے نہیں آکھیا چل جے تینوں ایک کام کہہ ہی چھڑیا تے ہن تو نویاں گلاں لے کے آ گئے نہیں حضور فرماندے نے رات لمبی کر اپاں ہن ایندا کوئی حل کرنا ایتھے پتہ کی ہوندا چودھری صاحب نے منڈا برا پتر گل سن جی چوری جی فلانا بندہ مار دے اونے بندوق چکی بندہ مار چودھری جی بندہ مار دیتا ہے آندا سچائی باقی ہاں جی مار دیتا آندا پھر چوک سامان اپنا تے کشمیر والے پاسے نکل جا تے چوری جی کیوں تسی کیا سی بندہ مارنا ہے تے تسی ہن مینوں او تینوں پتہ ہے الیکشن دے دیہاڑے نے تے پتہ کسے نوں لگ گیا نا تے اپنی سیٹ جاندی رہنی بندہ تو مارنا سی ٹھیک میں تینوں آکھا میں سنبھال لاں گا تو ٹینشن نہیں لینی تو چوری جی میری بیوی میرے بچے میرے معاملات او میں آپے سنبھال لاں نہ پائی کسی دے پیچھے لگ کے بندہ نہ مار بیٹھی اے بڑے ظالم لوگ نہیں تو مفروریاں کٹیں گا تو جیل دیاں چکیاں پیسیں گا اے تیرا مال بھی لٹ جان گے تیری عزت بھی لٹ جان گے کسی دے پیچھے لگ کے انہا کام نہ کری اے ویخ جس پیر دی میں گل کر رہے ہیں فرمایا میرے دشمن نو مار دیو مار چھڑیا لات دی ہڈی ٹوٹ گئی اللہ دے نبی فرمان دے نے بشاہ میرے سامنے اپنی لات نو لمیاں کرنا تے میرے کریم آقا نے اینج کر کے میرے محبوب پیغمبر نے اپنا بابرکتات مبارکات بعد روایات چاند ہے میرے پیغمبر نے اپنے ہاتھن اپنا لوہاب لگایا اینج کر کے حضرت عبداللہ رضی اللہ تندی جناب ٹوٹی ہڈی تے ہاتھ مبارک پھیریا برکت والا رحمت والا ہاتھ پھیریا جدوں ہاتھ پھیریا ہے نا نبی پاک علیہ السلام نے اللہ اکبر حضرت محترم حضرت عبداللہ بن عتیق دی ہڈی جوڑ گئی آپس دے اندر اللہ نے رحمت کی تھی فرمایا عبداللہ کھڑا ہو ذرا تر پھرنا چل پھرنا حضرت عبداللہ بن عتیق کھڑے ہوئے نا چلے پھرے تے میرا تصور آندا ہے عبداللہ سوچ دے ہونے نے یار نبی پاک دے آتے کڈی برکتے مینوں تے اونجی بھول گیا لات سجی ٹوٹی سی یا کھبی ٹوٹی سی اللہ اکبر وما رمیتا اذ رمیتا ولکن اللہ رما او میرا پیغمبر جی دے ہتھاں دا ذکر قرآن پاک اندر رب نے انج رنگ لائے نے ہاتھ دے بھی کیا کہنے تے لوہاب دے بھی کیا ہی کہنے میرے نبی دا لوہاب بھی بڑا برکت والا ہے حضرات محترم حضرت صدیقی اکبر رضی اللہ تندی ایڑی تے لگ جائے زہر ختم ہو جاندہ ہے حضرت علی رضی اللہ تندی آنکھ تے لگ جائے درد ختم ہو جاندہ ہے حضرت قتادہ بن نعمان رضی اللہ تندی نکلی آنکھ تے لگے او دے وچوں نظر آن لگ جاندہ ہے حضرت عبداللہ بن عتیق دی ایڑی تے لگے جناب ہڈی تے لگے ہڈی جڑ جاندی ہے تے ایو نبی پاک دا لوہاب حضرت جابر رضی اللہ تعالیٰ دے حضرات محترم ہانڈی وچ پہ جائے نہ روٹیاں مکدیاں نے نہ بوٹیاں مکدیاں نے ایڈا برکت والا لواب اوے لب لگیا پیڑاں مکیاں نے لا
رب لگیا پیڑاں مکیاں نے جوڑ گئیاں ہڈیاں ٹوٹیاں نے بھکھاں مک گئیاں نے لشکیر دیاں باشانہ بدر منیر دیاں باشانہ بدر منیر دیاں او دی جتی اتوں میں پگوارا او دی جتی اتوں میں پگوارا کلی پگ نہیں ہوئے سارا جگوارا اور اللہ دی رحمت اللہ دی توفیق دے نال میرے مسلک دا امتیاز ہے مسلک اہل حدیث دی اے پہچانے اسی صرف گلاں باتاں ہی نہیں صرف شعر و شاعری نہیں حقیقی معنی دے اندر جگ بارے اللہ دے رسول تو رب ذوالجلال دی قسم ہے ساڈے بچے دا عقیدہ بوڑھے دا عقیدہ عورت دا عقیدہ مرد دا عقیدہ جتھے پیغمبر دی بات آ جائے اسی اپنے علامہ دی بات بھی دیوار دے دے ماریں گے باپ دی بات بھی قبول نہیں کسے مفتی دی بات بھی قبول نہیں ساڈے واسطے رب دا قرآن کافی ہے سونے نبی پاک دا سچا فرمان کافی ہے اسی اللہ دے رسول نو گلی باتی نہیں منے حضرات محترم اسی انج مننے اور توانو بھی دعوت دینے جو بندی بھائی آئے جے بریلوی بھائی آئے جے مسئلہ پکا کے لہ جو آج دی کانفرنس دا خصوصی پیغام لے کے جاؤ فقیر کوڑو ویر جی جتھے نبی پاک دی حدیث آ جائے جتھے رب دا قرآن آ جائے چونکہ چنانچہ اگر مگر نہ کریا کر حضرت یوں فرماتے ہیں فلاں کا یوں کہنا ہے نہیں سمعنا وعطانا محبت سیدہ نام مصبر کھینچ وہ نقشہ جس میں ایسی صفائی ہو ادھر فرمان محمد ہو صلی اللہ علیہ وسلم ادھر گردن جھکائی ہو پھر حق رکھنا میں حق رکھنا کہندہ اوے او دی جتی اتوں میں پگوارا او دی جتی اتوں میں پگوارا کلی پگ نہیں ہوئے سارا جگوارا کلی پگ نہیں ہوئے سارا جگوارا نہیں اور شیماں دے ویر دیاں واشانہ بدر منیر دیاں واشانہ بدر منیر دیاں وما رمیت اذ رمیت ولکن اللہ رما فقیرانہ آئے صدا کر چلے صدا خوش رہو ہم دعا کر چلے